ہارون رشید بادشاہ دی بیوی زبیدہ تاریخ وچ بڑی مشہور خاتون گزری ہے جنہیں بغداد تو لے کے مکے تک نہر زبیدہ بنا دیتی حاجیاں نو پانی پلان واسطے ایک خواب پیچھے دریائے دجلہ دی سیر پہ کر دی تھے اتھے وقت دا درویش تے مجذوب ولی حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ نا دریائے دجلہ دی ریت کٹھی کر کے نا تے اپنے پیر دے اتھے چھوٹے چھوٹے گروندے تے گھر پہ بنا دینے زبیدہ قریب تو گزری کہنے لگی بابا جی کی پہ کر دیو فرمایا جنت چو کوٹھے پہ بنانا تے کہندی کو بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے تے بیچ دینے تے کہندی حضور کنے دا بیچ دیو فرمایا کو 10 دینار دے تے جنت دا کوٹھا بیچ دینے بی بی زبیدہ نے 10 دینار دیتے بابا جی نے 10 دینار پکڑ کے دریائے دجلہ سے سٹے تے ایک گھروندہ ڈھا کے تے فرماما لگے جا بی بی زبیدہ تیرا جنت اچ محل پکا ہو گیا ہے بی بی زبیدہ جب رات نو اپنے محلے چاہی تے ہارون رشید نے پوچھا بیگم آج دن کیسا گزریا آکھا آج دریائے دجلہ دی سیر کرن گئی سا تے حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ اتھر ریت دے گھر تے گھروندے پہ بنا دے سن میں پوچھا کی کر دیو فرمایا جنت جو کوٹھے پہ بنانا میں عرض کیتی کو بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے بیچ دینے ہاں میں عرض کیتی کتنے دا فرما دینے 10 دینار میں 10 دینار دیتے تے بابے نے دریا جو سٹ دیتے اصل اچ اوس دریا دے کنارے تے نا 2 یتیم بچے مچھلیاں پکڑن آندے سن ایک بہن تے ایک بھائی وہ مچھلی پکڑ کے جدو گھر جان دے تے ماں جدو بچڑی دا پیٹ چاہ کر دی وچو دینار نکل دے سن بابا ایس کنارے بیٹھ کے اوس کنارے والے دا رزق دا اہتمام پہ کردا سی آکھیا میرا ایک گھروندہ ڈھا کے تے بابے نے فرمایا جا جنت چو کوٹھا پکا ہو گیا بادشاہ کہنے لگا بی بی 10 دینار ضائع کر دیتے جنت دے کوٹھے کوئی انج مل دینے نوجوانوں رات نو جڑے والے میاں بی بی لیٹ گئے ہارون رشید خواب وچ جنت دی سیر پیا کر دے نوجوانوں ویکھے کہ محل تے زبیدہ دا نام لکھے آئی اندر جاوان لگا فرشتے نے دھکا ماریا آکھیا میری بیوی دا محل ہے فرشتے آکھیا نا ایتھے ہوئے ہوندے جنہیں خریدے آئے ہوندہ ہے ادھی رات ویلے آنکھ کھل گئی ہارون رشید دریائے دجلہ دے کنارے آیا ویکھیا بہلول دا نا گھروں دے پہ بنا دینے عرض کی دی لج پالا کی پہ کر دے ہو فرما جنت جی جو کوٹھے پہ بنانا ہو عرض کی دی کو بیچ دے بھی ہو فرما گاہک ملے بیچ دینے ہو حضور کنے دا بیچ دے ہو فرمایا ہیریاں دا پیالہ بھر کے لینے ہو ہارون نے عرض کی دی لج پالا میری بیوی نو 10 دیناراں دا بیچے ہو میں نو ہیریاں دا پیالہ بھر کے بیچ دے ہو فرمان لگے بادشاہ کیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے پتہ چلیا جنت سودے تے محمد نوکر کر لے دینے کملی والے دے نوکر کر لے دینے ہونے میں تو جڑیاں فرمائشہ نے میں اپنے موضوع دے وچ رکھے فرمائشہ سنا دے بول لے ہی نہیں سبحان اللہ اچھا بولو علامہ نوری صاحب کوئی نہ سوالی جن بویوں تو ٹالیا بھائی کوئی نہ سوالی جن بویوں تو ٹالیا کوئی نہ سوالی جن بویوں تو ٹالیا اسی جدوں ڈگے سنو اسے نے سنبھالیا اسی جدوں ڈگے سنو اسے مسا میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے نے سی حج کرن گئے تے مائی وڈیری نہ ساڑے نال پاکستان دی ٹوڑ کے پینڈو جی مائی او جدو مائی کعبے دا طواف کرے نا تے حجر اسود دے سامنے آوے نا تے اے اس طرح کر کے نا استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے نا تے پینڈو جی مائی تے کرے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر
چکر لگا کے آوے تے استلام کر آخر ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جو سارے ارکان ادا کر لے اساں کعبے دے بیڑ چ کھلار کے مانو پچھے اماں اینی دورو اللہ نے تینوں اپنے گھر بلائے تے او دے بیڑ چ کھلو کے انہوں ہی دھمکیاں لگائی جانی ہیں کہ نہ بخشے تے کی کریں گی تے مائی رو پئی تے رو کے تے کعبے بل بیٹھ کے کہنے لگی میں کی کر لینا میں تے اونجی رب نو پئی آکھنیاں اے تھئی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے میں مدینے ٹر جانا ہی اتھے تے وعدہ کیتا ہی نا آئی تیرے بوہے تے گئے تے میں کوئی پھر دور ہاں جنہیں آئی تیرے بوہے تے گئے ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو کو لو بے مرشد نال تے میں کہتے بولے آئی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ ایک دے ٹولیاں دا نام لواتے ماشاءاللہ لاہور تے کاموں کی مرید کے پتہ نہیں کتھو کتھو میں سارے نوجوان دیکھ رہے روزانہ میں نو سننے والے انہاں میں نو علامہ دینا کہ آسی صاحب ساڑھے محلیاں چاہوں ہوتے نہیں سبحان اللہ کروان دے ہوتے ٹپی والے توڑے کو بول رہے کہ توڑی بھی عزت دا معاملہ روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ فرشتے جھک جھک پورا سال ایک دوسرے نو کہن آؤ گلی ہے جتھے نبی دا میلاد ہوندہ تے سنی سبحان اللہ کہہ کے جان دے عارفان دے سلطان کی ڈم مٹھا جا ترجمہ فرمایا آپ ہی رجا فرما دینے نا رب عرش مولا ہوتے نا رب خانے کعبے نا رب علم کتابی لبے نا رب بچے محراب گنگا تیرتھ امول نہ ملے مارے پینڈے بے حساب جددہ مرشد ملیا باہو میرے چھٹ گئے اللہ عذاب آمین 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 سرطان سرطان شاباش فقتلوه زندہ باد شاباش یہ بچے والے ویکھنا لمحہ سمیں نو گلی یاد آ گئی شاجی 1956 عیسوی دی تاریخ لے تحریک ختم نبوت راول پنڈی دا بازار تے اے نکے نکے بچے نا تاج داری ختم نبوت دے نعرے نوجوان 1956 عیسوی دے اندر راول پنڈی دے بازار چ لگا رہے محمد خاندہ گورنر جنرل سی پاکستان دا اس ویلے انہیں حکم دیتا کہ اس جلوس تے گولی چلا دیو گولی چل گئی لوگ شہید ہو رہے ڈگ رہے کچھ گرفتار ہو گئے وہ جڑے گرفتار ہوئے نا انہاں چھ 10 سال دا چھوٹا جا سنیاں دا بچہ بھی سی گرفتار کر کے جدو تھانے لے کے گئے تے تھانے دار وہ بچے نو کہندا مرغا بن جا بچہ مرغا بن گیا کن پکڑ لے تے تھانے دار کہندا بچہ تینوں میں کینیاں جتیاں مارا تے بچہ کن پکڑے تھانے دار نو کہندا اونیاں ہی مار لا جنیاں قیامت نو کھا سکنا ہے اونیاں ہی مار لا جنیاں قیامت نو کھا سکنا ہے سچی دسا تے جد تک آ بچیاں دا ساڈیاں دا اے جوش تے جذبہ تے میری ملت دے نوجوان دا زندہ ہے نا کون ہے جڑا میرے نبی دی گستاخی کر کے تے وکھاوے رب کعبہ دی قسم ہے غازی لمدین تے ملک ممتاز قادری سانو آج تے سمجھ آیا ہے او میرے نبی دے غلاموں انہاں گستاخاں نو دس کے رہا جے اسی نبی پیچھے مار سکنے ہاں تے مار بھی سکنے ہاں
ساڑی تے ماں جمدیں کان چا اذان سنا دیں دی وہ پتہ کیوں سنا دی ہے ساڑی امی کان چا اذان جمدیں اس بات سنا دی ہے کہ پتر دے ناکنہ وچ محمد عربی دا نا چلا جائے انہوں پتہ لگے میں آیا بھی محمد دے نا تے وہاں تے میں جانا بھی محمد دے نا تے آج تے ماما سمجھا دیا اذان سنا کے کانچ گرامی قدر حضرات او جڑا نبی کو لبے جائے انہوں رب بھی ملدا ہے کی ملدا ہے یہ تے آگے جا کے انشاءاللہ عرض کرنا نا اے نوجوان تے بیٹھے تو انہوں نے مینوں آکھیا جی آ گل ضرور سنایا جے میں سنائی دیواں اچھا بولو یہ تو خدا کے بھی ملدا ہے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام رات نو بنی اسرائیل قوم نو لے کے نکلے نا جدو تے پیچھے فرعون دا لشکر اگے دریائے کلزم علامہ صفدر رضا نوری صاحب پیچھے فرعون دا لشکر قوم نے جدو اگے دریا تے پیچھے لشکر فرعون دا ویکھیا تے حضرت موسیٰ وال قوم ویکھ کے کہنے لگے انا لمدرکون اج تے پھڑے گئے اج تے بھائی سادہ پنجابی دا ترجمہ انا لمدرکون کہنے لگے اج تے پھڑے گئے حضرت موسیٰ نے اپنی قوم وال چہرہ انور کیتا ایک خطاب کیتا کی خطاب کیتا پڑھئے قرآن اچھا بولو جنہوں قرآن تے صاحب قرآن نال پیار ہے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے فرمایا قول کلا انما یا ربی سیہدی اللہ دے نبی موسیٰ نے فرمایا میرے غلاموں گھبرایا جنا انما یا ربی میرا رب میرے نالے لکھاں بنی اسرائیلیاں جو کھلو گئے اللہ دے نبی موسیٰ نے فرمایا میرا رب میرے نالے تسی کیوں گھبراندے ہو میرا رب میرے نالے جدو ہجرتی رات آئی صدیق نے نبی نو گودی چلٹ آیا ہے ادھر ابو جال اپنا لشکر لکھی آیا ہوں صدیق دیا قدیا تھروی آگئے عرض کی دی کملی والی آج تے پھڑے گئے آج تے پھڑے گئے میرے نبی اٹھ کے فرمایا صدیق گھبرائی نہ فرمایا لا تحزن ان اللہ معنا فرمایا اللہ ساڈے نال اللہ ساڈے نال بنی اسرائیل نے آکھیا پھڑے گئے کہ نبی نے آکھیا اللہ میرے نال جدوں صدیق نے آکھیا پھڑے گئے میرے آقا نے اے نہیں فرمایا اللہ میرے نال فرمایا ان اللہ معنا اللہ ساڈے نال میرے نبی نے دسیا جیڑا میرے نال رب او دہی نال جیڑا آئی در مصطفیٰ فیصلہ آباد نے کہ بہت بڑے خطیب گزرے ان طریقے جو حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ آپ فرمان دے ہوتے سن تقریرہ چکے میں ایک دن ٹرین تے سفر کر رہا تھا ٹکٹ لینا بھول گیا ٹرین چڑی نہ تے آپ فرمان دے چیک کر جدو ٹکٹ چیک کرنے واسطے آ رہا نہ تے میں نے خیال آیا اوہو میں تے ٹکٹ لینا بھول گیا آپ فرما دے میں خیال آیا یا تے میں ٹرین تو اتار دے گا یا 11 جو نہ جرمانہ کرے گا تو یا میں گرفتار کرا دے گا فرما دے گھبراہٹ چ نہ میں ٹرین دے ڈبے چ اس طرح کر کے جھاتی ماری کوئی واقع بندہ ہی مل جائے فرما دے میں ویکھیا تے او اگلی سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف پر صغیر دیاں 72 گدیاں دا پیر میرے سائیں تاجدار چورا شریف تے دادا جان حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار چورا شریف رحمت اللہ تعالی علیہ او جدو آیا نا چیک کری تے آ کے کہندا مولوی جی ٹکٹ تے آ فرماندے نے میں اونا نالا میں بھائی اپنے مرشد تصور کرو آنکھ بند کر کے ایک سارے بولو بلا میں اونا نالا میں اپنے مرشد تصور میں اونا نالا وہ چیک کر جا کے بابا جی نے کہندا بابا جی ٹکٹ آپ دے نال آپ دا خادم بیٹھا سی یعنی بندے آپ دو سن جدوں نے ٹکٹ منگی تے آپ نے 3 ٹکٹ چیک کرائے
چیک کر جدو ٹکٹ چیک کر کے ٹر گیا تے پیر افتخار الحسن شہزادی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لا گیا تے میں کہا حضور بندے تسی دو تے ٹکٹاں تین کیوں لئیاں تے ہس کے فرماتے نے مینوں پتہ سی کو بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ کموں کی والے کیسا منظر ہوئے گا جدو قیامت والے دینا سا گناہگار جنت والے ٹرنا فرشتیاں نے پوچھنا تسی کدھر آ رہے ہو حضرت صدیق اکبر والی اشارہ کر کے کہنا ہے اسی اونا نالا فرشتیاں پوچھنا ہے انہوں کیوں لے کے آ رہے ہو صدیق اکبر نبی والی اشارہ کر کے کہنا ہے میں اونا نالا فرمایا سے ان اللہ بانا تو میرے نالے تجڑا میرے نالے اللہ او دائی نالے ترجمہ کرواما تو آڈے شہر دا زینت مجاہد علیہ سنت حضرت علامہ مولانا محمد اکرم رضوی رحمت اللہ علیہ شعر پڑھ دے ہوں گے سن پڑھا بھائی ہنتے بولو سبحان اللہ آپ نا اے چھاڑا میں ساری تمہیں سنائی نا انہوں ایک جملے چاہ آپ پڑھ دے ہوں دے سن اوکی آپ فرمان دے سن کر ذکر مدینے والے دا کتے بیچ بھلائی تیری ہے ایک بار تو ہو جا سونے ساری خدائی تیری ہے ہاتھ جو کہ میرے نال ایک باری سارے بولو ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا ساری خدائی میری ہے یہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں کبار تو ہو جا سونے دا پھر ساری خدائی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ حیدری یا رسول اللہ ان بولو سبحان اللہ گرامی اکادم پتہ چلے آئے ہو دروازہ جتو خدا بھی ملدا خدا دا قرب ملدا ان اللہ معانا جڑا نبی دے کول ہو جاوے نبی کول آ جاوے انہوں رب دا قرب مل جاوے ایدھے وضاحت ہے وقت درکارے ہن میرا نبی جنت بھی دے عربی آیا میرے نبی کول تے کہنے لگا کچھ دیو کچھ دیو صحابہ فرماتے ہیں نبی کریم خورے کیڑی موج چسا نبی پاک فرماتے ہیں مانگ جو مانگنا ہے کہنے لگا میں لگا جے مانگنا فرمایا مانگنا اکھے مانگن لگا فرمایا مانگنا اکھے مانگن لگا فرمایا مانگنا صحابہ فرماتے ہیں سانو خیال آیا تھوڑا بھی مانگیا تے جنت مانگے گئی بھائی بڑیاں بارگاہ مانچو بڑیاں شہمہ مانگی دیا نے نا
صحابہ فرماتے ہیں اسا خیال کیتا ہوں نبی پاک نے انہوں فری ہینڈ دے دیتا ہے جو مرضی مانگ تے اے جنت مانگے گا تے وہ کہنے لگا جی منوں ایک اونٹ دے دیو کی دے دیو اونٹ دے دیو میرے نبی حضرت مولا علی نے فرمایا اونٹ دے دیو او اونٹ لے کے ٹریا تے نبی پاک فرماتے ہیں جا اے موسیٰ دی مائی جنہ میں نہیں مانگیا موسیٰ دی مائی جنہ میں نہیں مانگیا صحابہ انہوں کو دے والو ہٹ کے نبی پاک والو بکھا لگ پہ تے عرض کیتی یا رسول اللہ موسیٰ دی مائی والی کیڑی گال ہے ذرا اے بھی سناؤ حضور نے فرمایا آؤ میں تو ہنو کہانی سناواں میں بھی سناواں اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والے ہجرت کر کے جا رہے رستے چکر دریا آیا تے اللہ کریم نے فرمایا سے دریا دے وچ حضرت یوسف دی قبر ہے قبر کھودو یوسف نو باہر نکالو نال لے کے جاؤ اوتھے جا کے مصر وچ مزار بناؤ اللہ دے نبی موسیٰ کلیم نے عرض کی قبر دسو یا اللہ کتے اللہ فرما تو ہاڈے لشکر وچ ایک مائی ہے او مائی نو پتہ یوسف دی قبر کتے ہوئے مائی کو لو پوچھو حضرت موسیٰ کلیم نے فرمایا بھائی میرے لشکر چ کو مائی ہے انہوں پتہ یوسف دی قبر کتے ہوئے مائی نہ لاٹھی ٹیک دی آگئی کہ آگے آکے کہہ دیئے جی منوں پتہ یوسف دی قبر کتے ہوئے آپ نے فرمایا ماں جی دسو نا اللہ نے فرمایا یوسف علیہ السلام دی میت مبارکہ نو اساں نال لے کے جانا ہے تے دسو کتے ہوئے تے مائی موسیٰ دے چہرے پر ویکھ کے کہنے لگی ایویں دس دیواں فرمایا مائی جی پر کیویں دس تے مائی کہنے لگی میں نہ سودا کرو تے تسی سبحان اللہ گھر جا کے بولے یا اللہ جڑا اچھا بولے امی نو امی جی کہے کرے ہونے لگ پتہ نہیں جانا کیونکہ امی نو تے جی کہیں دے نہیں نا ہون تے جیاں نو جی کہیں دے او بولے جڑا امی نو بھی جی کہیں دے جڑا ابو نو جی کہہ کے بلندہ ہاتھ چاہ کے بولے سبحان اللہ یا اللہ 5 ویلے تا نمازی ہو جاوے جڑا اچھا بولے سبحان اللہ او دے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جان جڑا اچھا بولے سبحان اللہ سٹیج والے تو میں کہنا ہی نہیں نا بندے چودھری بٹھا چھڑ دینے ڈر بھی لگتا ہے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ کل مرید آکے پوچھتا بابا جی یہ لوگ نام نے چودھری لکھ دینے چودھری دا مطلب کی ہوندہ کنوں کہہ دینے فرما پتر چودھری دو ہوندے نے حضور کیڑے فرما جدو کل مربی ہونو چودھری ہوندہ ہے مال ڈنگر بال ہوئے وہ چودھری ہوندہ ہے پتر بینک بیلنس ٹھیک ہوئے گڑی شڑی نوکر چاکر ہون ڈیرے داری ہوئے انہوں چودھری کہہ دینے حضور دوسرا چودھری کیڑا ہوندہ ہے فرما پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جائے قبر چوی چودھر جوندی رہے جڑا سرکار دا کم نہیں بن کے بیٹھا او بولے سبحان اللہ مائی کہنے لگی میں ہمیں دس دیں فرمایا کی مائی کہنے لگی سودا کرو فرمایا جی کہنے لگی یا نبی اللہ پھر سودا ہے کہ قیامت نو جنت جتھے تو ہاڈا محل ہوئے نا نالی میرا بھی کوارٹر ہوئے حضرت موسیٰ کلیم فرمان لگے مائی جی گل جنت تک ٹھیک ہے پر میں نبیاں والے مقام تے ہونا ہے تو سا امتیاں والے مقام تے تو سی ہون میری ریس تے نہ کرو گل جنت تک رکھو مائی نو پتہ سی نبی دا بوا ہے تے بڑیاں بارگاہ چ بڑیاں شیواں مگیریاں مائی کہن لگی نا نبی اللہ میں جنت بھی لینی ہے جنت تہاڈا ساتھ بھی لینا ہے اللہ دے نبی موسیٰ نے عرض کی دی اللہ مائی تے من دی نہیں عرض کی دی اللہ مائی جنت بھی مانگ دیئے جنت میرا ساتھ بھی مانگ دیئے اللہ نے فرمایا موسیٰ تو ہاں کر جنت اسائی دینی ہاں تے کر سوڑیا چاچا شریف جی میرا دل کر دا ہاں والی گل بھی سنا دے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ بنے تے سواری تے بیٹھ کے جنگل چ گزرے جبریل آ کے مہار پکڑ کے آکھیا عرض کیتی اردا کے اندر ذرا سواری تو نیچے آؤ نا آپ نیچے آئے عرض کیتی اللہ فرماندا او ککھاں دی کلی چ جاؤ آپ کلی چ گئے تے ویکھے کہ مائی وڈیری بیٹھی تے چرخا پہ کتے تے مائی دے منہ وچ دند بھی کوئی نہیں پر مائی ہر چرخے دے گیڑے تے پتہ کی آکھے
یوسف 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 اللہ دے نبی حضرت موسیٰ نے عرض کی دی اللہ حکم ہوئے اللہ فرمائے مائی نو نالا کہ جاؤ تے دن اللہ شادی کرو عرض کی دی اللہ مائی کون ہے اللہ فرمائے زلیخا موسیٰ حضرت یوسف رو پہ تے رو کے عرض کی دی کہ دے او دور سی کہ اے نوجوان لڑکی سی تے مصر دی ملکہ سی دھرتی تے اے دے ورگی حسین عورت کوئی نہیں تے میرے جا حسین مرد کوئی نہیں اے میں نو کمرے چ لے گی ستویں کمرے چ سات تالے لگا کے ستویں کوٹھڑی چ جا کے نے دوپٹہ اتار کے تے میں نو آکھیا سی قالت حیت اللہ وے یوسف جلدی کر تیری عزت دی قسم میں تے اودوں آکھیا سی قال معاذ اللہ اللہ دی پناہ تے جدو جوان سی دولتاں والی حسن والی میں تے اودو اے دے وال نہیں ویکھیا ہن تے مائی وڈیری منہ چ دند بھی کوئی نہیں ککھاں دی گلی چ چرخے پہ کٹ دی ہن کی ویکھاں اودوں آواز آئی یوسف تو ہاں تے کر جوانی اساں ہی دینی ہے یوسف نے ہاں کی تھی زلیخا جوان ہوگی شادی بھی ہوگی تے بچے بھی ہوگے پتہ لگیا کہ او دے یاراں دی ہاں تے مکدی ہے نا گل تے او دے ماہی دے او دے محبوباں دی ہاں تے مکدی اللہ فرمایا موسیٰ تو ہاں تے کر موسیٰ نے ہاں کی تھی مائی نہ وعدہ ہو گیا جنت جتھے میرا محل نال ہی تو آڈا بھی کوارٹر ہوئے گا مائی جی لو بھائی مائی دے نال حضرت موسیٰ دی ایگریمنٹ جدو ہو گیا نا کہ مائی نے حضرت یوسف دی قبر دا قصہ دسیا میں نے سچی دسیو کاموں کی والے ہو او یار رب دا موسیٰ کلیم جنت دے سکتا ہے اے حسین دا نانا مصطفیٰ کریم جنت نہیں دے سکتا لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے یارو چاہ بولو سبحان اللہ اجتے میں شروع ہویا کئیاں دا رنگ اڑ گیا لگ دا سی سا فجر پڑھا کے جان نہیں میں جلدی جان چھڑ دے مانگا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے چلیے بھائی ہاتھ چکنے سے گل دی نشانی ہوتی ہے کہ میں زندہ بھی یہاں تے جاگتا میں ہاتھ اس واسطے نہیں کھڑے کروانا کہ توڑا ہاتھ کھڑا کرنے چا میرا کوئی فائدہ ممبر رسول دے بیٹھا میرا کوئی فائدہ نہیں مگر ہاتھ اس واسطے کھڑے کروا رہے ہیں اللہ نے قرآن مجید فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جاندی ہاتھ بولن گے تو میرا جی کردہ جدو اللہ ہاتھ نو پوچھے قیامت نو میرے تے تو ہاڑے بندہ کی کردہ سی کہ ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی جدو کملی والے دا نام ہوتا سی میں اچھا ہو کہ سبحان اللہ کہہ رہا سا عرب کری رحمت اللہ علیہ فرما دینے تینوں قوت آیا ہے تینوں قوت آیا ہے بخشی مولا سب خلقت بخشاویں آئے سوال نہ موڑے نبی کریم کہاں ہے نوجوان ساڑھے بوئے منگتا ہے آج ایسی خالی نہیں جان دیں دے دو جہاں ہی منگتے بن کے کھڑے ہون رب کعبہ دی قسم قیامت دینے ہوئے گا سارے نبی بھی جدو نفسی نفسی بکار دے ہونگے سارے نبی اپنی امتہ لے کے سبے نبی در مصطفیٰ دے منگتے بن جانگے اللہ حضرت فرما دینے انبیاء ڈھونڈتے پھرتے ہم وسیلہ تیرا میں مقدی مکہ دیوان ایکو جملے جی معاشر دے مدان دا منظر عرض کر دیوان علامہ جلالی صاحب سارے نبی نفسی نفسی کہندے ہونگے میرا نبی امتی امتی کہندے ہوئے گا نالے میں جملہ عرض کر دیوان قیامت میدان ہوئے گا گناہ دیا پڑھا سا سارے چکیاں ہونگیاں سارے نو اپنی اپنی پئی ہوئے گی سارے نو اپنی اپنی پئی ہوئے گی محمد نو سارے دی پئی ہوئے گی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت ختم تک نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حاضری نعرہ حاضری حسینیت کی فضا بہانا گلی گلی میں
صدا تو ہے نا حسین کے در سے کھاک لینا، اس میں بھی شفا تو ہے نا نعرہ حیدری۔ فرمائشاں دا سلسلہ شروع ہو گیا، پرچیاں نال جیب بھر گئی میری بھائی، آپ بھی سنا دیو، آپ بھی سنا دیو، یہ سارا کچھ جی جی سارا کچھ میں ہی سنایا بھائی، نیٹ بھریا پڑیا ہزارہ موضوعات نال، میں عادت کریمہ دے جوڑن دا صدقہ جڑا موضوع شروع کر لواں نو شروع تو آخر تک پہنچا کے آنا، یہ عادت ہے میری، مگر میں چونکہ فرمائشاں بھی پوریاں کرنی ہیں، میرا جلد ہون جلدی میں بات نو ہولے ہولے سمیٹ دا بھی جاواں۔ کریے شروع حضرت قتادہ دی اکھ وچ لگ گیا تیر، بڑی معروف حدیث ہے، میرے الفاظ سنو، اکھ چ تیر لگ گیا تے اکھ نکل گئی، اکھ رکھی ہاتھ ہوتے تے آگے در مصطفیٰ تے عرض کی تھی میری اکھ نکل گئی ہے تے مینوں اکھ دیو، مینوں اکھ دیو، بھائی اکھ تے اللہ دے دا نا، پر او آگے در مصطفیٰ تے کیوں آج لوگ کہتے ہیں نبیاں ولیاں تو مگیاں شرک ہو جاندہ ہے، اسی تے لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے انہوں نے تے کعبہ گھر دے سامنے لگ دا سی، پر وہ کعبے وال نہیں نہ گئے، وہ کعبے والے دے محبوب کو لاگے کہ جنہوں نے تو نہ دے میں انہوں نے تیرا رب بھی کدو دے دا ہے۔ انج کر کے اکھ پکڑ کے نہ تے میرے نبی فرما دے میں نہ سودا نہیں کردا، جی یا رسول اللہ، فرمایا اکھ لینیاں کہ جنت لینیاں، اکھ لینیاں کالیں والی نے دسیا کوئی یہ نہ کہے نبی اور اکھ ہی دے دینے، فرمایا میں اکھ بھی دے لینا، میں جنت بھی دے لینا، صحابی نے فرمایا دس اکھ لینیاں کہ جنت لینیاں، ہاتھ جوڑ کے عرض کی دی کملی والے آؤ، میں بھی اکھ لینے آیا، جنت دی گلے پئی ٹور لئی جائے، کریم دا جڑا منہ کڑیاں پوریاں کر دیندا ہے، انہو لقول رسول کریم، عرض کی دی کملی والے تیرے کریم رب نے تینوں کریم بنایا ہے، ان سونیاں جنت دی گل تے پئی ٹور لئی جائے، سودا انج کر لینے اکھ میری مرضی نال دے دے، جنت اپنی مرضی نال دے، اکھ پکڑ کے میرے نبی مقام تے رکھ کے نا، لو جی اپریشن ہو گیا اکھ دا، ایک بڑا اچھا آئی سپیشلسٹ ہوئے تھے مائیاں بابے کے دوسرے نو کہہ دیں او دے کلو اپریشن اکھ دا کراؤ، بڑی چنگی اکھ بنا دے، تے جد اپریشن ہی کملی والا کر دے، بھائی اکھ بھی دیتی تے جنت بھی دیتی، میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تھے، حضرت داعیہ قلبی ملے، بڑی فرمائش میں نو آئی حضرت داعیہ قلبی والا واقعہ سنا، جی بیٹے اچھا جی جی کتنے 15 منٹ اور لگے، ٹھیک ہے یہ کریں جلدی کری، بسم اللہ، اچھا جی سبحان اللہ جی، تو میں نے پہلے 200 خدا دے گئے 10 منٹا والی پارٹی پر میں نالوں دے میں نے پہلے 10 دیتے نا بھائی، حضرت داعیہ قلبی والا واقعہ سنو تے بس بھئی اجازت کہہ رہے کوئی انتظامیہ والو وقت نہ تھوڑا ملے ذرا، تو میں بس مختصر کر کے جی کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم گزرنے تھے کچھ سونا جنو جوان میرے نبی نو ملا، ایڈا سونا کے علاوہ بدر الدینانی فرماتے نے چہرے تے نقاب رکھ دائے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت فرماتے نے اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیا کہ کدو گزرے تے ویکھ لے، او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ رات نو میرے کریم نے دعا کی تھی، عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ جس ساڑن لی بنائے، انہوں میری غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے۔ رات نو دعا کی تھی تو داہیہ قلبی رون دے میرے نبی دے قدمہ جا گئے، عرض کی تھی سونیا میں 700 افراد قبیلے دا سردارہ او پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے، میرے نبی نے اللہ دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا، عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہ نے کتنے تیرے رب نے میں معافی نہیں کرنا، میرے آقا فرما تو میرا کلمہ پڑھ جڑا میرے نال ہو جائے نا، میرا رب نال ایگریمنٹ رب انہوں کچھ نہیں کہتا،
انہیں کلمہ پڑھیا تے رو پہ حضور نے فرمایا ہون کیوں رونا عرض کی تھی سید العالمین عجب ایک گناہ یاد تیرے اللہ نے او نہیں معاف کرنا میرے کریم نے فرمایا تو او بھی سنا عرض کی تھی میں جڑے قبیلے دا سرداراں سی پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دے تے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا اج بھی کئی ظالم لوگ ایسے نے نا او تساں ویکھیا نا میاں والی دا نوجوان جنہیں 7 مہینے دی بیٹی نو 5 گولیاں مار کے قتل کر دیتا کہ پتر کیوں نہیں ہویا کئی ظالم ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں ہومن تے کہندے بڑا افسوس ہویا تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی اس ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دے دے اللہ فرمادا یہب لی من یشاء اناثا و یہب لی من یشاء الذکور اللہ فرمادا میں جنوں چاہا بیٹیاں دیواں تے جنوں چاہا بیٹے دیواں اللہ نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا اللہ فرمادا واذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت اللہ فرمادا قیامت نے بیٹیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوے گا اس کی میں 70 بچیاں دفن کر کے میرے نبی زاروں کی تاروں پہ جبریل آ کے عرض کی یا رسول اللہ اللہ فرما رہے انہوں کہہ دیو پچھلیاں دی معافی ہے آئندہ نہ کری دہیا پھر رو رہے میرے آقا فرما ہون کیوں عرض کی سونا جب ایک گناہ یاد تیرے رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سونا عرض کی یا سید العالمین صلی اللہ علیہ وسلم میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں دور کسے ہندوستان دے ملک کئی سال تجارت واسطے جا رہا تے بیوی نو کہہ کے دیا جب پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں جدو گھر دا دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھے تو کون ہے دھیاں والے بیٹھے ہو انہاں تیاں نو پیواں تے علامہ صاحب بڑے مانو دے عید دن گزرے کدے غور کر کے دیکھا جی چھوٹیاں بھی ہومنا تے ویراں تو کپڑے نہیں مانگ دیاں جُتی نہیں مانگ دیاں ابو کلو مانگ دیاں کیونکہ دھیاں دا مان باپ ہوندے دھیاں دا مان باپ ہوندے نے پیو جودے ہون تے انج لگدا جی میں سارے بازار دے کھڈونے میرے نے میں جدے تے ہاتھ رکھنا ابو نے لے دینا دعا کریا کرو کوئی یتیم نہ ہوئے تے کسے دے سر تو باپ دا سایہ نہ جاوے یار اج بھی کو بھائی اپنی بہن چھڑک مار دے تے وڈیرا جب باپ تڑپ کے اندر خبردار میری دین کو چھڑک نہ مارے تو آڈا کچھ نہیں کھان دیا دا پیو اج جیوندا اس ویلے تیاں دے مان پیواں دی ذات تے بد جاندے او بیٹی نو اپنے باپ تے خورے کنا کو مان سی جنے ابو اجے ویکھیا بھی نہیں انہوں خیال تے آؤندے ہون گے نا ابو نے اتنے سالاں دے بعد ہونا تے میرے لئے کھلونے لے کے آؤں گے ابو میرے واسطے کپڑے تے جوڑے تے جتیاں لے کے آؤں گے بیٹی جنہیں باپ ویکھیا ہی نہیں دائی عقل بھی پوچھے تو کون ہے تے بچی بڑے مان نال کہنے لگی آنے والے ہم اپنے ابو دی بیٹی ہیں میں اپنے بابا دی بیٹی ہیں میں اس گھر دے مالک دی بیٹی ہیں عرض کی تی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کی تھی کملی والا میں لایا کیا بچی نہ میری اللہ تنو جب اور لے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں رواں ویخ دی رہی ہوں میں تینوں باجاؤں اور دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو تھکا ہوا ہو رہے ہوں اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہ رو کے کہنے لگی دایا ماری میری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے ناول مل دی ہے اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے لوا پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں زبن کردہ رہا ہے اپنی نو سینے لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یکھنو تیار کر دفن کرے آمائی کوئی میں نو بیٹی دا باپ بنایا کھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا مرینا کہ دی ماں مر جائے گی بڑے چاوان البال دی رہی آؤ عرض
کی تھی سونے بی بی نو تھکا ماں رہے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جاؤ رہے آؤ او بیٹی راج میرا مونچ مدی ہے میں نو پیار کر دی ہے نالے کہن دیئے بابا کتے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجوں مار دی رہی ہوں جدوں لوگاں دے باپ اپنے پتراں نال پیار کردے رہے نہیں میں تینوں بڑا یاد کر دی رہی ہوں کہن لگی بابا میں بچیاں نوں کہندی سا بابا آن گے میں نان کے جاواں گی میرے بابا کھلونے لے کے آن گے کہن لگی بابا آگے ہیں آجا نان کے چلنے آجا مینوں کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا مینوں جوڑے لے دے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دو پٹے ناول میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پیلا دی ہے نالے کہندی بابا ہمیں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں اولادا والے اج بھی ادھی رات ویلے باپ کرے آوے پتر سو جاندے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڑیک دیاں نے اج بھی باپ کرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگدا ہے اج بھی دھیاں دوڑ کے پیواں نوں جفے مار لیندیاں نے عرض کیتی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر دی دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ بے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا مرینا میں جوڑے بھی نہیں وگدی بابا مرینا میں کھلونے نہیں مگدی بابا مرینا کو جوڑے تو زندگی گزار دیوانگی عرض کی تھی سونیا میں مٹی پھاندہ رہے آؤ او بابا بابا کر دی رہی عرض کی تھی کلی والے میری راتاں دی نیند مک گئی آؤ میرے دنہ دا احرام ختم ہو گیا آج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں بازائیں دیاں عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹی مار جاؤ کر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترس نہ آیا میں مٹی پاندہ رونے آؤ سماؤن والے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مخدیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لونا ہے کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جاتیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار سی داڑھی مبارک اندر ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسے آقا دایا آؤ چپ کر جا کیوں پیا نبی نور لانا میرے آقا نے فرمایا دایا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمد یاں بھی کہیں کر دی ٹر گئی